السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔
قريبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ.
صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دے لائق ریاضت دے لائق وحدت دے لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولاں نیر تاباں امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ جتنے مسلمان بیمار نے اللہ سب نو شفائے کامل عاجلہ عطا فرمائے۔ بزرگ فرما رہے سن انہاں دا ایک پانجا ریاض دے اندر ہے اور دے کینسر دا آپریشن ہے، ہونے ہو رہے ہیں تقریباً، تو کہہ رہے سن بیٹا کہہ رہا سی خصوصی دعا کرو، وہ دے پہلے دو عزیز قریب رشتے جڑے نے اچانک فوت ہو چکے نے اور چھوٹے چھوٹے بچے نے، دعا کرو اللہ تعالیٰ اس نوجوانوں صحت کامل عاجلہ عطا فرمائے۔ اسی طرح حاجی سلیم صاحب کافی دنوں تو بیمار نے، دعا کرو اللہ تعالیٰ انہوں نے شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ اسی طرح میرے بزرگ تشریف فرمانے حاجی صاحب، حاجی ریاض صاحب تو کہہ رہے سے دوسرے حاجی اشرف صاحب، وہ بھی بیمار نے، اللہ تعالیٰ تمام بیماروں شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ اللہ تعالیٰ صحت والی ایمان والی لمبی عمر عطا فرمائے۔ صبح تو ایک درد میں بھی محسوس کر رہا، سانس دے نال تکلیف ہو رہی ہے، کوشش تھی میری کہ میں رمضان المبارک دا کسی بھی صورت دے اندر خطبہ جمعہ ویسے میری روٹین ہے نہیں چھڑدا، تو تھوڑی تکلیف محسوس کر رہا، میں دعا کرو اللہ تعالیٰ آسانی فرما دے۔ اللہ تعالیٰ میرے سمیت جتنے بیمار نے سب نو شفا عطا فرمائے۔ رمضان المبارک دا مقدس ترین مہینہ، کچھ پیغامات ساڑھے کو لے کے آیا۔ اللہ تعالیٰ دا بڑی ہی رحمت والا برکت والا عظمت اور فضیلت والا مہینہ اس شخص واسطے جڑا اس دی قدر نو جانے۔ ویسے تو مہمان ہر قسم دے انسان دے کول آندے نے، انسان دے گھر پہنچ دے نے، لیکن کچھ مہمان ایسے ہوندے نے جڑے عزت اور وقار دے لائق ہوندے نے، احترام دے لائق ہوندے نے، محبت دے لائق ہوندے نے اور اضافی پروٹوکول دے لائق ہوندے۔ رمضان المبارک بھی ایک ایسا مہینہ ہے جڑا ایک سچے مسلمان دے کولو عزت وقار اور پروٹوکول دا سوال کردا ہے۔ عام روٹین دی زندگی دی اندر اور ان دنوں دی زندگی دی اندر فرق دا سوال کردا ہے، مطالبہ کردا ہے۔
صرف اور صرف شہری تو لے کے افطاری تک را بھوک اور پیاس نو برداشت کرنا کافی نہیں۔ پچھلے خطبہ جمعہ دے اندر میں انتہائی اہم عمل دی طرف اشارہ کیتا سی کہ مسلمان بندہ، مومن بندہ اللہ دی ملاقات دا متلاشی اور اللہ تعالیٰ دے نال الفت اور محبت دیاں لذتاں حاصل کرنے والا بندہ کدی بھی نماز تراویح دا چور نہیں ہو سکتا، چاہے وہ امام مسجد ہوئے، چاہے وہ خطیب مسجد ہوئے، چاہے وہ انتظامیہ مسجد ہوئے، پکا نمازی ہوئے، نمازی ہو کے فرائض ادا کرے، نوافل ادا نہ کرے، اور خصوصی طور تے جو اللہ نے ساڈے تے شفقت اور مہربانی فرمائی ہے کہ ساڈی نماز تہجد نو اول وقت دے اندر سانو پڑھ کے زیادہ تو زیادہ فضیلت اور عظمت حاصل کرن دا موقع عطا فرمایا ہے، اس دے باوجود اسی یہ کولو شرف حاصل نہ کریے، یہ کولو فائدہ حاصل نہ کریے، تو یقینی طور تے ساڈے دل دے اندر اللہ تعالیٰ دی الفت اور محبت دا خاص مقام ہو سکدا۔ دنیا دے کسے معاملے دے اندر سانو موقع مل جائے صحیح کہ سانو ایک دی بجائے 1.5 روپیہ، 1.5 دی بجائے 1.25 روپیہ یا 2.5 روپیے منافع دا جناب سلسلہ مل جائے، اسی لین دے اندر لگ کے لمبی قطار دی اندر کھڑیاں ہو کے وقت صرف کر کے اور اپنے آپ نو مشقت دی اندر ڈال کے بھی اس دنیا دے نفع نو اپنے ہتھوں جان دیندے، بڑے بھولے ہو بول دے نہیں، چلو اللہ تواڈے کاروبار چ برکت پا دے۔ چوانیاں نال بھی بڑی بچت ہوندی ہے، میں روپیہ 1.25 روپیے دی گل کردی تسی آمین ہی نہیں آکھے، وہ 1.25 روپیہ جیڑا نا وہ بھی بڑی چیز ہوندی ہے، جڑے بندے دے کول اے بھی نہیں انہوں پوچھ کے ویکھو، دوانیاں دے نال بڑا کوئی جویں آندے نا نیکیاں دے معاملے سے سی آنے ہاں، چھوٹیاں نیکیاں پہاڑ بن جاندیاں، او دے بارے تے اسی سمجھنے ہاں کہ واقعی بڑی بات ہے، تے دوانیاں روپیے 1.25 روپیے نہیں سمجھ دے کوئی نہیں۔ اللہ تواڈے کاروبار چ لکھاں دی برکت پائے، لکھاں لی آمین کہو، تسی 50 والی پھر آمین آکھی، تسی تے نہیں بیمار، توانوں کو پریشانی، کو بولن دے اندر شدت، کو دقت، تے پھر بولو تے چاج نال یار، اللہ تواڈے تے رحمت فرما دے، اللہ ستیاں نو جاگن دی توفیق عطا کر دے۔ اب مینوں کوئی محسوس ہوندا ہے تواڈیاں دعاواں قبول ہوندیاں نے پیاں، آسانی ہو رہی اللہ دے فضل و دی رحمت دے نال۔ میں تواڈے کول دعا اس واسطے کرائی ہے، میں تے گناہگار خطا کار بیکار بندہ، لیکن تواڈے اندر مومن بھی نے، نیک بھی نے، اللہ دے صالح بندے بھی نے، تو میرے جیسے گناہگار واسطے بھی دعا ہو گئی ہے، دیگر جو بیمار انہاں واسطے بھی دعا ہو گئی، یقیناً تواڈیاں دعاواں قبول ہو رہی نے، اس واسطے میں چاہنا تواڈے حق دے اندر بھی دعا ہو جائے، یا اللہ جڑا پریشان بیٹھا ہی مولا دیاں پریشانیاں دور فرما دے، اللہ جڑا گھر دے معاملے دے اندر پریشان ہے، کاروبار دے معاملے دے اندر پریشان ہے، اللہ آسانیاں دے دروازے کھول دے۔ مولا کریم جڑے مسلمان فوت ہو گئے نے، سب دیاں قبراں نو جنت دے باغ بنا دے، سب دیاں قبراں نو تا حد نگاہ وسیع فرما دے۔ مولا جنہاں دے والدین زندہ نے، صحت والی ایمان والی لمبی عمر عطا فرما، مولا انہاں دی خدمت کرنے دی توفیق عطا فرما، مولا جنہاں دے فوت ہو گئے کروڑ جنت عطا فرما۔ حضرات میں بات کر رہے ہیں کہ نفع دا اگر اللہ تعالیٰ موقع عطا فرمائے دنیا دا، اسی بڑے لالچی، انتہا تو درجے لالچی ہے، لیکن اگر آخرت دے معاملے دے اندر سانو اللہ نے موقع میسر فرمایا او دے اندر اسی جناب بڑی اجلت دا شکار ہو یا بڑی سستی دا شکار ہو جانے ہیں کہ یا تے نفع چھیتی ہونا چاہیے دا، تھوڑے وقت زیادہ تو زیادہ فضیلت سانو حاصل ہو جائے، نہ سانو کوئی مشقت اٹھانی پہ، نہ سانو کوئی اور فائدہ لینا پہ، نہ اسی تکلیف برداشت کریے، نہ سانو لمحہ انتظار کرنا پہ، لیکن دنیا دا معاملہ ہے اے دے اندر مشقت اٹھان واسطے بھی اسی تیار ہم، اور پھر انتظار کرن واسطے بھی اسی تیار ہم، تمام قسم دے معاملات دے اندر اسی کمپرومائز بھی کرنے ہیں۔ حضرات آؤ اس مہینے دے اندر اللہ ذوالجلال والاکرام نے منو تو انو موقع عطا فرمایا ہے، اللہ دی قسم اے زندگی دا کوئی بھروسہ نہیں، کوئی یقین نہیں۔ اکل دی بات ایک نوجوان اس طرح کر کے انٹرنیٹ دی تار پکڑی ہے، وڈیاں تاراں دے
تو سٹ کے نماز اثر پڑھ کے جناب کھڑا ہے, انہیں ہاتھ دے اندر تار پڑی ہے, گھر والے سامنے ویندے نے پہ, ایک منٹ دے اندر اس بندے دی جان چلی گئی ہے, ایک منٹ دے اندر او دی روح نکل گئی, او دے بچے بھی سامنے روندے نے پہ, او دی اہلیہ بھی دیکھ دیے پہ, لیکن ویندیاں ویندیاں صرف ایک منٹ لگیا کہ جان نکل گئی ہے, اگلے جہان دا سلسلہ شروع ہو گیا ہے. اس واسطے میرے بھائیو جنی دیر تک ساما چل دیا نے اونی دیر تک تے سانو دنیا ہی دنیا دنیا ہی دنیا. اسی سمجھنے ساڈے تو بغیر گھر دا کام نہیں چلنا, ساڈے تو بغیر مسجد دا نظام نہیں چلنا, ساڈے تو بغیر محلے دا کام نہیں چلنا. اے میری تہاڈی خام خیالی ہے. حقیقت گل اے میرے تہاڈے کردار اور اعمال تو بغیر قبر دا کام چلنا, میدان معاشر دے اندر میرا تہاڈا کام چلنا, او دے بارے اندر منو تو انو فکر کرنی چاہیے. رمضان کی پیغام لے کے آیا, او دے تے غور کریے, اے دے نال مخلص ہو کے اپنا فائدہ سوچیے. اللہ ذوالجلال والاکرام دا قرآن کی اعلان کر رہا ہے. رب العالمین نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے رمضان المبارک دا مہینہ, اور رمضان کی یہ کیڑا مہینہ وے, فرمایا انزل فیہ القرآن. اللہ ذوالجلال والاکرام نے روزیاں دیاں ایتا رمضان المبارک دی فرضیت دی بات کرن تو بعد, روزے دے آداب سکھلان تو بعد ذکر فرمایا تے قرآن دا, اور فرمایا رمضان المبارک دا مہینہ نال شہر رمضان الذی انزل فیہ القرآن. لوگوں میں اس مہینے دے اندر اس قرآن نو نازل فرمایا. مانا تے مطلب کی ہے رمضان المبارک دے روزے رکھنے نے تے منہ بن کے یا فضول وقت ضائع تے صرف نہیں نہ کرنا, فضول خوش غپیاں دے اندر وقت ضائع نہیں کرنا, فضول ایویں سوچاں دے اندر ڈوبیاں وقت ضائع نہیں کرنا. اگر رمضان المبارک دے روزے رکھے نے کھان پین تو تینوں فرصتاں مل گئی نے, ہن تینوں چاہیدا اے وے اللہ دے قرآن دے نال یاریاں لا لوے, اللہ دے قرآن دیاں تلاوتاں کرنیاں شروع کر دے. اللہ دی قسمیں او بھی ویلے ہویا کر دے سن, ایک بابے دا قرآن گھر دے اندر ہوندا سی, ایک اماں اوراں دا قرآن گھر دے اندر ہوندا سی. آپ بیٹیاں دے قرآن دے نسخے الگ الگ ہویا کر دے سن. آ دور ایسا آ گیا سرانے تلیوں مل دیے تے موبائل والی لعنت مل دیے, کوئی جناب پڑھن والا قرآن دا احساس ہی مک گیا وے, گھراں دے اندر تلاوت کرن والا تے سن والا احساس ہی ختم ہو گیا وے. جنہ کو منو موقع ملیا وے اونا میں اپنے موبائل دے اندر وقت صرف کر لیا وے, انٹرنیٹ دی اتے وقت صرف کر لیا وے, واٹس ایپ تے فیس بک تے دیگر جناب فضولیات دے اندر وقت صرف کر لیا ہے. نہیں موقع ملیا سفید داڑھی والے بزرگ نو تے اللہ دا قرآن پڑھن دا موقع نہیں ملیا, نہیں موقع ملیا نوجوان نو غور کرن دا تے اللہ دے قرآن تے غور کرن دا نہیں ملیا. اللہ دی قسمیں آج ویکھو نا گھر گھر دے اندر بیماریاں, گھر گھر دے اندر لڑائیاں, گھر گھر دے اندر مسئلے, گھر گھر دے اندر فتنے. وجہ کی ہے اسی قرآن نو پڑھنا چھڑ دیتا وے, قرآن دی تلاوت کرنی چھڑ دیتی ہے. اور حضرات غور فرمائیے میرے پیغمبر علیہ السلام دا فرمانے وے اپنے گھر بنام دے ہو تے گھراں دے اندر ایک چھوٹی جی مسجد ضرور بنایا کرو. ذرا غور کرو ہاں انہیں آباب تشریف فرماؤ, مسجد پری ہوئی اجتماع دے اندر کوئی ایک بندہ غور کرے جنہیں اپنے گھر نو بنایا ہے. ٹی وی لانچ تے بناوندا وے, جناب ڈرائنگ روم تے بناوندا وے, ہال تے بناوندا وے, جناب بیڈ روم تے بناوندا وے, لیکن بڑے بڑے جناب دو دو کنال دے مکانہ دے اندر ایک چھوٹی جی مسجد اپنے گھر دے اندر میں تسا نہیں بنائی. جبکہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے نفل و نوافل دی ادائیگی واسطے حکم فرمایا ہے اپنے گھراں دے اندر مسجداں بناو اور اپنے گھراں دے اندر قرآن دیاں تلاوتاں کریا کرو. اللہ دے بندے قرآن دیاں تلاوتاں سا چھڑ دیتی ہے. میرے تیرے کاروبار دے اندر برکتاں مک گئیاں نے, میرے تیرے گھر دے اندر اجلتاں جلدیاں کالیاں آ گئیاں نے, ہر بندے دی
طبیعت دے اندر غصہ ہی غصہ وے، نرمیاں مک گئیاں نے، طبیعت دے اندر تحمل ختم ہو گیا وے، سکا چاچا بھتیجے دی گل برداشت نہیں کردا، بلکہ اے دے نال وی اگے تسی چل کے ویکھو نا، باپ تے بیٹے دے مقدمے جناب عدالتاں دے اندر اے غصے دی لالچ دی وجہ تو دو سکے پائی آپس دے اندر ایویں دشمن بن گئے نے، جویں پتہ نہیں کنی دیر دا انہاں دا قتلاں دا جناب ویر چلدا پیا، کیڑی وجہ وے؟ اسی فتنیاں دے اندر پے گئے، رب دے قرآن نالو تعلق توڑ دیتا وے۔ اللہ ذوالجلال فرماندے نے فَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ جَعَلْنَا بَيْنَكَ وَبَيْنَ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ حِجَابًا مَسْتُورًا۔ فرمایا لوگو جدو تسی قرآن پڑھ دے سو، اس قرآن دی برکت دی وجہ تو اور تواڈے تے شیطان دے درمیان اسی پردہ کر دیندے سا، اور تواڈے تے فتنیاں دے درمیان اسی پردہ کر دیندے سا، اور تواڈے تے ایسیاں چیزاں جڑیاں توانو ضرر پہنچان والیاں، نقصان پہنچان والیاں، تواڈے امن نو تباہ کرن والیاں نے، انہاں دے درمیان اسی جناب دوار حائل کر دیندے سا، انہاں دے درمیان پردے کر دیندے سا۔ آج کی ہویا؟ قرآن دے نالو تعلق مک گئے نے، قرآن دے نالو دوستیاں مک گئیاں نے، قرآن دے نالو محبت دے رشتے ہی مک گئے نے، جبکہ اللہ دا قرآن کی آندا ہے، فرمایا الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتہ اولئک یؤمنون بہ ومن یکفر بہ فاولئک هم الخاسرون۔ اللہ فرماندے نے اسی کتاب انہاں لوگاں نو دتی جڑا لوگ اے دی تلاوت دا حق ادا کردے نے، ایماندار اوہی نے جڑے دی تلاوت دا حق ادا کردے نے، وَمَن یَکْفُرْ بِهِ تے جنہاں نے اے دا انکار کر دیتا وے انہاں لوگاں نے گھاٹے دے سودے کر لینے، اپنے گھر دی اندر خسارے نو جمع کر لیا وے، اپنی چولیاں دے اندر خسارے نو جمع کر لیا وے، اپنے نامہ اعمال دے اندر خسارے نو جمع کر لیا وے، اور ویرا اللہ دے قرآن دے نال تعلق قائم کرنا۔ سیدنا حضرت ابو سعید خدری رضی اللہ، بولو یار، رضی اللہ تعالی بیان کر دے جے، سنن ترمذی، سنن دارمی اور باقی دے اندر روایت ہے، جگاں دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے جیڑا بندہ اللہ دے قرآن نو پڑھدا رہندا ہے، اللہ دے قرآن دے نال اپنی دوستی گہری کر لیندا ہے، اللہ دے قرآن دے نال اپنے تعلق نو مضبوط کر لیندا ہے، فرمایا اے دا قرآن پڑھنا، قرآن دیاں تلاوت کرنا اس قدر زیادہ ہو جاندیاں نے کہ قرآن نو دیگر اذکار تو روک دیندا، نماز فرض تو نہیں، دیگر تسبیحات و تعریفات تو روک دیندا ہے، دیگر اذکار تو روک دیندا ہے۔ اے قرآن دی تلاوت دی اندر اے نہ مشغول ہو گیا وے، انہیں اپنے رب دے کولوں کو دعا بھی نہیں کر سکیا۔ اللہ دے پیغمبر فرماندے نے اوے لوگو اللہ نو قرآن دی تلاوت اینی چنگی لگ دیئے، اینی پیاری لگ دیئے، میرے رب فرماندے نے تینو تلاوت نے ہر کام تو روک دیتا ہے، تلاوت نے اینا مشغول کر دیتا ہے، میں تینو او چیزاں بھی عطا کرانگا جڑے لوگ سجدیاں دی اندر پہ کے میرے کل دعاواں دی اندر سوال کر دینے، جیڑا تو میرے کلو دعا کر کے سوال نہیں کیتا جدے بارے اندر تینو خبر ہی کوئی نہیں، ایس چیزیاں بھی منو لوڑا نے، ایس چیزیاں بھی منو ضرورتاں نے، فرمایا تو قرآن پڑھ دا جائے گا میں تیرے تے انعامات ہی کر دا جاواں گا، تینوں کسے شاہدی کسے موقع تے لوڑ تے تھوڑی نہیں رہ جائے گی۔ اس واسطے جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا او لوگو اے رمضان تے اے قرآن انہاں دا آپس بڑا ہی گہرا تعلق ہے، دنیا دیا مصروفیات میریاں تیریاں رمضان دے اندر ود جان تے اللہ دی قسم بد نصیبی تے بد بختی ہے، عام دنہ دی روٹین دے مطابق اگر اوویں بھی چلدا پیا تاں بھی ایمان دی کمزوری ہے،
تے جے اینا دنہ دے اندر دنیا دے سودے تینو چنگے لگن تے رب دی یاری تے تلق تینو چنگا نہ لگے تے یقین جان لئی سمجھ لئی کہ تیرے نال اللہ تبارک و تعالیٰ دیاں دوستیاں کوئی نہیں. اللہ نے تینو خیر دی طرف نہیں چلایا بلکہ تو خیر دا رستہ چھڑ کے دجیاں رستیاں تے چلا گیا وے. نبی علیہ السلام فرماندے نے الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ. سودا بڑا چنگا دنیا تے قرآن پڑھدا رہے برکتاں کاروبار دے اندر قرآن پڑھدا رہے معاملات دے آسانی کر دے معاملات دے اندر قرآن پڑھدا رہے سارے غم بھی دور تے سارے کم بھی پورے. قرآن پڑھدا رہے دنیا دے معاملات ہی حل نہیں ہوندے بلکہ فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ دے دربار دے اندر جدو اجے کوئی بھی سفارشی نہیں آئے گا تے قرآن کھڑا ہو کے رب دے دربار چے تیری سفارش کرے گا. اے رمضان المبارک دا روزہ اللہ دے دربار دے اندر تیری سفارش کرے گا. روزہ رکھے آئی اے دے جناب معاملات اے دے تقاضے انو پوریاں کیتا ہی آ روزہ تیری سفارش اللہ انو زبان عطا کر دے گا. اے کہے گا اے رب انی مناتو الطعام والشہوات بالنہار فصفینی فی. اللہ اے میری وجہ تو حلال پاک چیزاں تو رکیا ریاوے کھانا حلال لیکن ساریاں چیزاں تو بعد انہیں حق مہر ادا کر کے اپنی اہلیہ کر دے اندر لے آمدی لیکن اے دے تو پیچھے ریاوے میری وجہ تو رکیا ریاوے فصفینی فی. اللہ میں دی سفارش کرنا فیقول القرآن اے رب انی مناتو النوم باللیل. اللہ اے تے او بندائی جڑا راتاں نو قرآن دیاں تلاوتاں کریا کردہ سی. نبی پاک علیہ السلام دا کوئی ایک صحابی بھی تسی نہیں وکھا سکدے جڑا تراویاں دا چور ہو. جڑے صحابی نے تراویاں چھڑیاں ہون اگر انہوں نے مسجد اندر نہیں پڑھیاں تے اس لالچ تو نہیں پڑھیاں کہ تسی تے 1 گھنٹہ 2 گھنٹے قرآن پڑھنا میں تے ساری رات ہی قرآن پڑھنا نئی زبانی پڑھنا ہوندہ تے اتو وے کے بھی قرآن پڑھ لے. نبی دے صحابہ دے کولو صحابہ تے اتو وے کے قرآن پڑھنا نفلی نماز دے اندر یار موقع ہے زندگی دے اندر نہیں پتا آ زندگی کدو بے وفائی کر جاوے. سارے کام دنیا دے لالچی نہ کری جایا کر کوئی کام آخرت دے لالچ دے اندر بھی تے کرنا چاہیے نا. ایک حکیم صاحب نے انہاں جناب ساریاں چیزاں دے طبی فائدے بیان کرنے شروع کر دیتے. نماز دا فائدہ روزے دا فائدہ دیگر معاملات دا فائدہ. ایک سیانے جے بزرگ بیٹھے نے کہن لگے حضرت صاحب حکیم صاحب اے تے دسو نا تسی ایک کئی جا رہے ہو کہ دین دے سارے معاملات دے طبی فوائد نے تے کوئی شہادت دا بھی طبی فائدہ ہے آجیڑی گردن دے چھری چلانا گولیاں کھانی اللہ دے رستے دے اندر جان قربان کرنی کہیں دینے اے داتے طبی فائدہ بنو نظر کوئی نہیں ہوندہ. تے بزرگ کہن لگے پھر حکیم صاحب چھڑ دیو سانو طبی فائدیاں والے سیاپے چنا پاؤ سارے کام رب واسطے کرن دے. وہ روزہ رکھنا تے اللہ واسطے نمازاں پڑھنیاں نے تے اللہ واسطے قرآن پڑھنا تے اللہ واسطے. اللہ دی قسم صحیح مسلم دی روایت یاد آ گئی ہے سیدنا حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے نبی علیہ السلام فرمان دینے او میری امت دے لوگو قرآن پڑھیا کرو اے قرآن دیا تلاوتاں کریا کرو اے قرآن قیامت الدن تو آڈا شفیع بنے گا. شفیع بمانا سفارشی بنے گا. اور نبی علیہ السلام نے خصوصی طور تے
دو سورتاں دا ذکر کیتا، فرمایا اے چمکن تے دمکن والیاں دو سورتاں جنہاں نو سورہ آل عمران تے سورہ البقرہ کہا جاندا ہے۔ آقا فرماندے نے انہاں دی تلاوت کریا کرو، انہاں دی تلاوت کریا کرو۔ آقا فرماندے نے جان دیو انہاں سورتاں دا قیامت نو تواڈے نال کی تعلق ہوئے گا، اللہ دے نبی جی کی تعلق ہوئے گا؟ پیغمبر علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا جدو اللہ دے دربار دی اندر، صحیح مسلم دی روایت ہے، فرمایا کوئی سایہ نہیں ہوئے گا، قرآن دیا اے دو سورتاں تیرے تے چھتری نمایا سایہ کر دین گیا۔ اور اللہ دے پیغمبر دی میں حدیث پڑھیا، دوسرا آقا علیہ السلام فرماندے نے آ دو سورتاں تیرے تے ایویں سایہ کرن گیا جی میں بدلیاں چھایا کر دین دیا نے۔ اور تیجا میرے آقا فرماندے نے اے دو سورتاں تیرے تے ایویں سایہ کرن گیا آج میں پرندیاں دے جھنڈ اس طرح کر کے اپنے پر کھول دیندے نے، انہاں نے اپنے ایک دوسرے دے نال جڑ کے پر کھول دیتے نے۔ فرمایا جی میں انہاں دے پراں دا سایہ ہوندا وے اے میں قیامت تل دن قرآن دیا اے دو سورتاں جڑی ہے اے تیرے تے سایہ کرن گیا۔ اور نہ صرف آخرت دی اندر سایہ کرن گیا، پیغمبر علیہ السلام فرماندے نے اے قرآن دیا دو سورتاں جنہیں چھڑ دیتیاں انہیں تے ناکامیاں پا لیا، جیڑا پڑھدا وے انہیں دنیا دے اندر برکتاں حاصل کر لیا۔ جنہ گھراں دے اندر شیطانی جال بچھ جاندے نے، جادو ٹونے فضولیات ایسیاں چیزاں حملے کر دیا نے، عامل حضرات انہوں نے دستے نے 41 دن سورہ بقرہ پڑھو۔ نبی پاک علیہ السلام دی حدیث بھی یہی دس دیئے کہ جن نے پڑھیا انہیں برکتاں حاصل کر لیا، اور جن نے چھڑ دیتا او دیتے افسوس تو علاوہ کچھ نہیں کیتا جا سکتا۔ اس واسطے لوگوں قرآن دنیا دے اندر بھی فائدے مند، قرآن آخرت دے اندر بھی فائدے مند، قرآن دنیا دے اندر بھی بہترین چیز ہے، آخرت دے اندر بھی بہترین چیز ہے۔ اور اللہ دی قسم ہے قرآن ہے جی دے اندر لذت ایسی ہے بندہ جویں جویں پڑھدا جاندا دل نو سرور آندا جاندا، سمجھ نہیں آندی پئی قرآن آندا کی ہے، لیکن جدو قرآن پڑھن والا قرآن پڑھدا وے مومن دا دل مچل جاندہ ہے، مومن دے دل دی اندر عجیب لذت تے خوشیاں پیدا ہو جاندی ہے۔ اے قرآن ہی ہے جس قرآن دے نال جنہ بندہ گہرا تعلق کر داوے او نہیں اپنے فضائل تے مسائل نو سمجھاندا ہے۔ اس واسطے لوگو اس قرآن دے نال تعلق نو قائم کرو، دنیا دے اندر بھی تے آخرت دے اندر بھی۔ اے قرآن میرے تیرے واسطے برکت دا ذریعہ، رحمت دا ذریعہ تے نجات دا ذریعہ، اور سب تو بڑی بات ہے اللہ نے اینو مومنہ واسطے شفا بھی بنا دیتا وے۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ، فرمایا اے مومنہ لئی رحمت بھی ہے تے مومنہ لئی شفا بھی بن کے آیا وے۔ اور قرآن دوسرے مقام تو فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور، فرمایا سینیاں دے درد سینیاں دیاں تکلیفاں جیڑیاں نے اونا واسطے قرآن بہترین شفا وے۔ آج کرونا دی بیماری جڑے بندے تے زیادہ اٹیک کر دیئے او سینے دے یعنی پھپھریا دے اندر او دا اٹیک ہوندا ہے، جڑا زیادہ جناب موزی نظر آندا ہے اور زیادہ جدا افیکٹ بندے دے اتے ہوندا ہے، اور زیادہ مرض الموت جڑی بیماری بندی ہے او جن جدوں اے پھپھریا دے اندر پہنچ جاندا ہے پھر انہاں نو خشک کر دیندا ہے۔ اللہ دی قسم ایسے مریض نو قرآن دیاں سورتاں کثرت دے نال پڑھنیاں چاہیدیاں نے، اس یقین دے نال کہ قرآن سینیاں دیاں بیماریاں جیڑیاں نے انہاں نو دور کر دیندا ہے۔ ٹی وی دا بیمار ہے اگر کوئی تے قرآن پڑھیا کرے، اگر دل دا کوئی بیمار ہے تے قرآن پڑھیا کرے، دیگر دعا دارو بھی کروایا کرو، لیکن قرآن دیاں سورتاں پڑھیا کر جنیاں آندیاں نے۔ مینو اللہ دی عزت دی قسم ہے اللہ دی برکت نہ شفاواں عطا کر دوے گا۔ قرآن پڑھو اللہ واسطے،
صبح بھی پڑھو تے شام بھی پڑھو، سنو بھی تے سناؤ بھی، اے دی اندر برکتاں تے عزتاں ملن گیاں۔ تے دوسری چیز رب نے جو بیان فرمائی ہے، رمضان المبارک دا ذکر ہے، ایک اسی قرآن تو غافل ہو گیا تے دجے سی رب کو دعا منگن تو غافل ہو گیا۔ کتنے لوگ نے جنہاں نو مہینے ہی گزر جاندے نے، کدی انہاں نے اپنے رب اگے ہاتھ ہی نہیں پھیلائے۔ اور ڈسکے دے باسیو، رمضان المبارک کی پیغام لے کے اندر نبی علیہ السلام فرماندے نے، رمضان المبارک دے اندر روزہ رکھن والا بندہ یا رب دے بارے اندر کی آندے نے پہ فرمایا، او میرے بندے تو روزے دار ہے، تیرے منہ دے اندر ایک سمیل آندی ہے، او سمیل نو میں محسوس کرنا وا، میں تیرے اینا قریب ہاں۔ اللہ دی قسم ذکر ہے صحیح بخاری دے اندر، دیگر کتابہ دے اندر نبی علیہ السلام نے ذکر کیتا ہے اس روزے دار دے متعلق کہ روزے دار دے منہ دی سمیل جڑی ہے اللہ نو کستوری دے نال بھی زیادہ پسند ہے۔ جے رب نو آؤندی نہیں تے رب نو گل کرن دی لوڑ، میں اس مقام تے تسی اوتھے بیٹھے ہو، انہیں فاصلے دیتے بھی میرے منہ دے اندر آن والی کوئی بھی سمیل جڑی ہے تسا محسوس کر سکدے نہیں محسوس کر سکدے۔ اللہ دی قربت دا انداز ویکھو، تیرے منہ دے اندر آن والی سمیل جڑی ہے میرے اللہ محسوس کر دینے پہ معلوم ہوندا ہے اللہ تیرے میرے بڑے ہی قریب ہو جمدے نے۔ تیرے میرے منہ دے اندروں نکلن والی ہوا جڑی ہے او دے بارے اندر بھی اللہ نے محبت دا اظہار کیتا وے، نفرت دا اظہار نہیں کیتا، تیرے نال ہمدردی دا اظہار کیتا وے، تیرے نال سختی دا اظہار نہیں کیتا۔ دیگر معاملات دے اندر فرمایا، اوے میرے بندیو، نبی علیہ السلام دی حدیث ہے وے، فرمایا اگر لولا انا شکالا امتی لامرتہم بالسواک، میں اگر اپنی امت مشکل نہ سمجھدا تے میں ہر امتی نو ہر نماز دے نال وضو دی طرح مسواک لازم قرار دے دیندا۔ وجہ نماز دے اندر بندہ رب نال گلاں کردا ہے تے رب نال گلاں کر دیا منہ دے اندروں سمیل نہیں آنی چاہی دی، لیکن روزے دار روزے دی حالت دے اندر رب نال گلاں کردا یا نہیں کردا، اللہ اے دی سمیل نو محسوس بھی کر دینے تے پسند بھی کر دینے۔ اس واسطے لوگوں عام دنوں دے اندر دنوں دے اندر اینا فرق پیا جاندا ہے۔ اور نبی علیہ السلام فرماندے نے اینا دنوں دے متعلق صحیح حدیث پیغمبر علیہ السلام دی فرمایا، اذا کان اول لیلۃ من شہر رمضان صفدت الشیاطین ومردت الجن وغلقت الابواب النار فلم یفتح من باب وفتحت ابواب الجنت فلم یغلق منها باب وینادی مناد یا باغی الخیر اقبل ویا باغی الشر اقصر۔ اور دوسری روایت اندر وینادی مناد حل من مستغفر یغفر له حل من سائل یؤتی سؤاله حل من تائب یتوب اللہ علیہ حل من دائن۔ اللہ ذوالجلال والاکرام دی طرفوں پیغام ہوندا ہے، سنا ہوندا ہے، اعلان ہوندا ہے، منادی کرنے والا کہندا ہے کیڑا بندہ گناہگار گناہ والیا گناہاں دی معافی منگ لے، اللہ تیرے گناہاں نو معاف کرنا چاہندے، سوال کرنے والے سوال کر لے، اللہ تینو عطا کرنا چاہندے نے، اے توبہ کرنے والے توبہ کر لے، اللہ تبارک و تعالی تیری توبہ نو قبول کرنا چاہندے نے۔ حل من دائن یستجاب، دعا کر لے، اللہ تیری دعا نو قبول کرنا چاہندے ہیں۔ لیکن کنے بندے نے تو آڑے اندروں 3 دن ہو گئے نے رمضان المبارک دے جنہاں نے ہاتھ چوک کے رب کو دعا کیتی، کوئی سوال کیتا ہوئے، کوئی منگیا ہوئے، اسی تے بس لکیر دے فقیر بن گیا، نماز پڑھ لئیے، نماز بھی دعا ٹھیک ہے، نماز بھی دعا ہے،
لیکن نبی علیہ الصلوۃ والسلام نے پھر کیوں وضاحتاں فرمائیاں نے؟ قبولیت دا اے وی ویلا ہے، قبولیت دا اے وی ویلا ہے، قبولیت دا اے وی ویلا ہے، قبولیت دا اے وی ویلا ہے۔ اوے قرآن کیوں یہ بات کہندا پیا؟ وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ فرمایا وہ بندہ متکبر ہے جڑا اللہ کو سوال نہیں کردا، جڑا اللہ دے کولو منگتیاں بن کے فقیر بن کے اے نہیں آمدا اللہ میں فقیر ہاں تو عطا کرنے والا، تو غنی ہے انت الغنی ونحن الفقراء انت القوی ونحن الضعفاء۔ اللہ تو قوی ہے، اللہ تو غنی ہے، اسی فقیر ہاں، اسی کمزور ہاں، اسی منگتے ہاں۔ اللہ نو بڑا ہی وہ بندہ پیارا لگدا ہے جڑا اپنے رب کو سوال کردہ ہے۔ جگہ دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ان ربکم حی کریم، اور لوگو تواڈا رب بڑا ہی حیاواں والا، بڑا ہی مہربان ہے۔ اذا رفع یدیہ الیہ، جدو بندہ او دے سامنے ہاتھ اٹھا لیندا وے، فرمایا اللہ تبارک و تعالی یستحی، اللہ نو حیا ہوندی ہے، ان یردہما صفرن، تو ہاتھ اٹھائے نے کچھ منگنا پیا، اللہ ہوندے نے مینوں شرم ہوندی ہے میں تیرے ہتھاں نو خالی واپس لوٹا دے۔ کنا درد اس انداز دے اندر، کتنا پیارا لگدا ہے رب نو اے انداز کہ میرا بندہ مینوں اپنا دھاتا سمجھے، مینوں اپنا مالک سمجھے، مینوں اپنا رازق سمجھے، مینوں اپنا خالق سمجھے۔ میرے آقا فرماندے نے، صحیح مسلم دی روایت، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرمایا اوے کملیا اللہ دے کولو منگیا کر۔ فرمایا اللہ تعالیٰ دے کولو جدو بندہ سوال کردا ہے اللہ تعالیٰ او دے سوال نو فوراً پوریاں فرما دیندا ہے۔ ایک انداز دے وے کہ اللہ تعالیٰ او دی دعا نو قبول کردا ہے، لیکن دنیا تے او دا اجر نہیں دیندا، قیامت نو نیکیاں دا سامان کر دیندا وے۔ تیجا فرمایا او دے بدلے دے اندر عطا تے کچھ نہیں کردا، لیکن بندے تے آن والیاں پریشانیاں مصیبتاں نو اللہ ٹال دیندا۔ کڈا ودیا ہتھیار ہے اللہ تبارک و تعالی نے جو مومن نو عطا فرمایا۔ منگیا کر اس رب دے کولو، نہیں لوڑا تاوی منگیا کر۔ میں ایک دن سفر تے جاندیا ایویں کلیا تے میں دعا کرن لگ پیا، دعا بڑی اہم میں کر لئی، لیکن میرا دل کہن لگا کہ اتنی بڑی چیز، اس طرح مثال سمجھو کہ بندے دی پسلی گڈی لین جوگی نہ ہوئے تو بندہ کہ یا اللہ ہیلی کاپٹر دے دے، تے بندے دا دل آپ ہی کہندا یار تیرے پلے شاہ کوئی نہیں، ہیلی کاپٹر پہ مانگنا ہے۔ تے ایمان آندا اوے میرے پلے شاہ کوئی نہیں، میں جدے کولوں منگنا پیا اونوں تھوڑا، جدے کولوں پیا منگنا او ہیلی کاپٹر چھڑ کے ساری دنیا بھی دے سکدا وے۔ تے نال ہی اے وی گل ہے منگنا ضرور چاہیدا وے، جے ہیلی کاپٹر نہیں بھی دے گا تے قیامت نو کم از کم نیکیاں دے پہاڑ تے دے دے گا۔ کوئی ایک دعا آخرت دی نیت نال بھی منگ لیا کرو۔ اسی صرف جدو لوڑ پیندی ہے ادو فضو دعائے ناریز، بندہ پھسیا پریشان ہے بیمار ہے نظر ہوندا پیا کسے پاسے ہاتھ نہیں اڑدا پیا، پھر اسی کہنے ہیں چلو دعا ہی کر لئی، ڈگ دے ٹھیندے پھر اسی رب کو دعا کرنے ہیں، سارے جگ دے در دے دروازے تے جھک کے آخر تے سانو رب یاد آندا، ساڈی فطرت بن گئی ہے۔ اوے کملیا کسے شے دی بھی لوڑ کوئی نہیں، رب نو تیرے ہاتھ چکنے اونجی بڑے پیارے لگدے نے، اونجی او دے کولو منگدا رہیا کر، تیریاں لوڑاں تھوڑا بھی رب پوریاں کر دے گا، تیرے تے آن والیاں مشکلاں بھی رب دور کر دے گا، تے قیامت نو نیکیاں دے پہاڑ بھی عطا کر دے گا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا رمضان المبارک سرگی ویلے اٹھنا میں
اوے 2 رکعتاں پڑھ لیا کر دعائے حاجت واسطے، 2 رکعتاں پڑھ، اے دے تو بعد دعا کر۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ساری دا ویلا قبولیت دا ویلا ہے، اگر تو رکعتاں پڑھ لیا نے دعا کر لے، اے دے تو بعد قبولیت دا انداز کی فرمایا سجدے دے اندر پہ جا، سجدے دے اندر پہ کے اپنے رب کو لو دیاں تعریفاں کر کے او دے کو سوال کر، قبولیت دا ویلا ہے۔ میرے پیغمبر فرماندے نے اذان فجر ہو گئی ہے، اذان فجر تو لے کے یا کوئی بھی دن دے اندر اذان ہے، اذان تو لے کے اقامت دے درمیانی اوقات دے اندر ہے تے بڑے وقت نے، لیکن رمضان دے متعلق آسان جے اوقات میں تیرے سامنے بیان کر دیواں۔ فرمایا اذان ہو گئی ہے، اذان تو لے کے اقامت دے درمیان تک جڑی بھی دعا کرے گا اللہ انہوں رد نہیں کرے گا، قبولیت دا ویلا وے۔ فرمایا فرض ادا کر لینے سلام پھر لئیے، نبی علیہ السلام فرماندے نے فرضاں تو بعد ہی دعا کر لے، اے بھی قبولیت دا ویلا وے۔ میرے پیغمبر فرماندے نے فرضاں تو بعد دعا نہیں جے کیتی، نبی علیہ السلام فرماندے نے قرآن پڑھیا ہے، قرآن دی تلاوت تو بعد دعا کر، قبولیت دا ویلا وے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اوے روزے دارا، روزے دار بندہ جنہ لوگاں دیاں دعاواں قبول کیتیاں جاندیاں نے انہاں دے اندر ایک وہ بندہ فرمایا الصائم ہی نہ یفطر، جڑا روزے دار جدو روزہ افطار کردا ہے، افطاری دے ویلے جدو رب کو دعا کرے اللہ دی دعا نو ضائع نہیں جے کردا۔ افطاری دے ویلیاں تے اپنے رب دے کولو دعاواں کریا کر۔ اور نبی علیہ السلام نے فرمایا دعوت المسافر، دعوت المظلوم، دعوت الوالد علی ولدہ، فرمایا مسافر بندہ سفر دی اندر تے دعا کرے، سفر دی اندر کیتیاں دعاواں رب رد کر دے، اوے مظلوم بندے دی بد دعا نو رب رد کر دے۔ تے جے ماپے زندہ نے انہاں دی خدمت کریا کر، انہاں دی قدر کریا کر، انہاں دی خدمت تے انہاں دی قدر جڑی ہے اللہ دی قسم ہے والد دی زبان، والدین دی زبان چو اولاد واسطے اخلاص نہ نکلی دعا جڑی ہے اللہ رد کر دے۔ اوے کملیا رمضان دا تے ماپیاں دا اے بھی بڑا گہرا تعلق ہی۔ نبی علیہ السلام دی حدیث ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے جبریل دی بد دعا تے آمین آکھیے، اونا دے اندر ایک او بندہ ہے جنہ دے کول اے ماپے والی نعمت پہنچی ہے، انہیں انہاں دی قدر نہیں کیتی، انہاں دے نال نیکی نہیں کیتی، اور نیکی نہ کر کے نیکی کر کے انہیں جنت نہیں حاصل کر لئی۔ اللہ دے پیغمبر فرماندے نے جبریل نے او دے لئی بد دعا کیتی ہے تے میں او دے تے آمین آکھی ہے۔ لوگوں جدے زندہ نے قدر بھی کرے تے خدمت بھی کرے تے اللہ دی قسم جنتاں مل جان گیاں۔ رمضان والی حدیث دے اندر بھی پیغمبر نے اس حدیث دا ذکر فرمایا، اینو جوڑے آوے تے جنہ دے فوت ہو گئے نے اپنے ماپے والی کسرت نال بخشش تے مغفرت دی دعا کریا کرو۔ قرآن نے سکھلایا رب رحمہما کما ربیانی صغیرا، ایتھے سیاپا کی ہے ایک باپ تے 5 پتر نے تے واریاں لگیاں نے، اج ابا او دے کر آج جو دے کر ہفتہ تو رکھنا ہے، ہفتہ تو رکھنا ہے، 8 دن تو رکھنا ہے، 5 دن تو رکھنا ہے۔ ایک دوجے نال لڑ دینے یار تو ابے نو کھڑیا کیوں نہیں، اماں نو کھڑیا کیوں نہیں، کچھ دن لے جا تو ہی ساڑھے کر دے حالات بھی سوکھے ہو جن۔ اور اللہ دی قسم ہے اب میں ایک چینل تے سندا سا پیا ریاض دے اندر ایک ایسا مقدمہ دائر ہویا جنہیں ہلا کے رکھ دیتا ہے۔ میں جدو سنیا تے میں جناب حیران ہو گیا، پریشان ہو گیا۔ 2 بیٹیاں نے عدالت دے اندر مقدمہ دائر کیتا ہے۔ عدالت دے اندر ایک بیٹے دی عمر 50 سال دے قریب ہے، دوجے بیٹے دی عمر 80 سال دے قریب ہے، اور انہاں نے مقدمہ دائر کیتا ہے کہ ساڑی 100 سالہ ماں جڑی ہے اے 80 سال والے دے گھر دے اندر رہندی ہے پئی، تے 50 سال والے نے جج دے سامنے رٹ دائر کیتی ہے، جج صاحب اے ہن میری ماں دی اوویں خدمت نہیں کر سکدا جویں کرن دا حق ہے، اے تے بڈھا ہو گیا وے، آپ ضعیف ہو گیا
जावे, मैनू मौका दिता जाए। ये माँ वापस नहीं करदा पिया, मैनू खिदमत का मौका नहीं दे रहा। मेरी भी ते माँ, मेरा भी ते जी करदा मैं ओदी खिदमत करा। उन्हें जनाब पटिशन दायर कर दी अपने भाई दे खिलाफ। एदी ते उम्र हुण 80 साल हो गई है, इनू ते अपने सहारियां दी लोड़ है। मां नू किवें सहारा देगा? जनाब अदालत दे अंदर दोए भरा आमने सामने खड़े ने। इधर जज ने मां नू बुला लिया, व्हील चेयर दे उत्ते 100 साला सुकड़ा जिहा जिस्म मां दा। ये जनाब बयान करने वाला बयान करदा है, कंबदे होए जिस्म दे नाल मां नू व्हील चेयर ते लिया के सामने बैठा दिता गया है। सामने लिया के व्हील चेयर रोक दी गई है। इधर जज कहंदा मैं फैसला करन दे अंदर बड़ी दिक्कत ते मुश्किल महसूस करना पिया। नी अम्मा तेरा ये बारे अंदर की फैसला वे? तू ही मेरे ते आसानियां कर देना। तेरा एक बेटा तेनू भेजन वास्ते तैयार कोई नहीं, ते दूसरा बेटा तेरे वास्ते दावा दायर करके बैठा वे, ते मैं फैसला हक सच ते करना वे, लेकिन मैनू बड़ियां मुश्किलां, तू ही कोई फैसला कर दे। मां आंदी है जज साहब फैसला की करा? इधर 80 साल दा बेटा वे ते अजे भी रातां नू मेरे वास्ते जागदा रहिंदा वे। रात उठदा है ते मेरा हाल पुछदा है। अज जेड़ा वेला भी हुंदा घर दे अंदर आउंदा है, सब तो पहले आके मेरे कोलों मेरा हाल पुछदा है। मेरियां लोड़ां थोड़ां दा मेरे कोलों आके सवाल करदा वे। ए जज साहब मैं तुहानू की दसां, मैनू कदी इहने अपने बुढ़ापे दा एहसास ही नहीं होण दिता। खान पान पकान दे मामले दे अंदर भी मेरे कोल आके सवाल करदा वे। जज साहब दूसरे पासे भी मेरा लाल ते मेरा लखते जिगर जिदी 50 साल उम्र हो गई है, मेरा ओदा भी दिल तोड़न नू जी नहीं करदा। मेरा दिल करदा मैं इनू ही मौका अता कर देवां, इनू ही मौका दियां खिदमत दा, लेकिन मैं किसे नू नाराज नहीं कर सकदी। मेरा फैसला मेरे सीने दे अंदर दिल है, मेरे दोए जिगर ने, मैं इन्हां जिगरां नू नाराज नहीं कर सकदी। मैं ओदे कोल जावांगी ते दूसरा कहेगा शायद मां ने इंसाफ नहीं कीता। अगर ओदे कोल ही रहना पसंद करांगी ते मेरा दूसरा बेटा कहेगा शायद मां ने मेरी खिदमत नू पसंद नहीं कीता। इस वास्ते जज साहब फैसला तुसां ही करना वे। मावां कोलों पुत्रां दे बारे फैसले नहीं हुंदे, केड़ा पुत्र चंगा है ते केड़ा माड़ा है, मावां कोलों फैसले नहीं हो सकदे। मैं मावां मैनू इस फैसले दी मुशक्कत दे अंदर ना पाया जे, मैं बुढ़ापे दे अंदर है बोझ नहीं उठा सकदी कि मेरे दिल दे अंदर अपने बच्चियां दे बारे अंदर कोई तकसीम दा जनाब फैसला आवे, कोई तकसीम दा वसवसा आवे। ते जज ने मां दे कमेंट सुने ने ते परेशान हो गया है। अकेला फैसला करन दी ताकत नहीं रखदा, ओने कुछ और दीगर जज्जां नू भी जमा कीता है। मौका लिया, वक्त लिया, अदालत दे कोलों 1 घंटे दा वक्त दे दिओ। दीगर जज्जां नू अपने दफ्तर दे अंदर बुलाया, उन्हां नू बुला के कहंदा यार मैनू कोई मेरी हेल्प करो ना, बड़ा अजीब मेरे कोल मुकदमा आ गया वे। एक मां है ते 2 बेटे ने जेड़े सवाल पे कर दे। एक छोटा बेटा उन्हें रिट दायर कीती है, पटिशन दायर कीती है। मां ते मेरा भी उन्ना ही हक है जिन्ना बड़े दा हक है, लेकिन उन्हें एक गल लिखी है मेरा वड्डा भाई 80 साल दी उम्र दे अंदर है, ये ते आप हुण ज़ईफ हो गया वे। मैं जवानी दे अंदर आ, जिवें मैं अपनी मां नू संभाल सकना वा इवें ए ते नहीं ना संभाल सकदा। इस वास्ते जज साहब मैनू इजाजत दित्तियां जान, मैनू मौके दिते जान, दसो मैं की करा, दसो मैं की फैसला करा। अल्लाह दी कसम जज्जां ने सर जोड़िया ते उन्होंने फैसला यही कीता वे 50 साल वाले बंदे दी गल ठीक है, 50 साल वाले दा मौकफ ठीक है, 80 साल वाला ते आप सहारियां दी जरूरत महसूस करदा है। इस वास्ते हुण मां 50 सालां वाले नू दे दिता जाए। इधर जज ने फैसला जनाब लिखिया ते आके अदालत दे अंदर सुना दिता वे। जिदे हिस्से दे अंदर मां आई है, अदालत दे अंदर खुशियां पिया महसूस करदा वे। अदालत दे अंदर खुशियां महसूस करदियां करदियां अपने 80 साला भाई दे सीने दे नाल लग जांदा वे। कहंदा वीरा अज ते मैं जित गया मां इस मामले दे अंदर के मां मेरी हो गई है। अज तो बाद रहमतां आणगियां ते मेरे घर दे अंदर, अज तो बाद रब दे फजल आणगे ते मेरे घर दे अंदर। लेकिन वीरा
تینوں کوئی پابندیاں نہیں، جدو چاہے ماں نو آ کے مل لیا کر، جدو چاہے ماں نال آ کے گلاں کر لیا کر۔ ادھر جناب 80 سال والا پائی جڑا ہے اے دے اکھاں روئی جا رہی ہیں، آنسو بہائی جا رہی ہیں، تیسرا کر کے ہاتھ جوڑ کے آندا ہے یا اللہ جے میں بڑھا ہو گیا تے میرا قصور کی ہے، اللہ جے میں 80 سالہ دا ہو گیا تے دے اندر میرا جرم کی ہے، اللہ مینوں بڑھاپے کولو کوئی تنگی تے شکوا نہیں سی، جے آج میری ماں میرے بڑھاپے دی وجہ تو میرے کولو جدا نہ ہوندی، اللہ مینوں انہاں بڑھاپیاں دے کولو اج گلے آئے نے، اللہ مینوں اپنی ضعیفی دے کولو اج گلا آیا وے کہ اج میری ماں جڑی ہے میرے بڑھاپے دی وجہ تو میرے تو جدا کر دیتی گئی ہے۔ اوے کملیا جے اللہ نے تینوں اے نعمت عطا کیتیاں نے قدر کر کے جنت دا سامان حاصل کر، جنت دا سامان حاصل کر، اے جنت اینا کولو دعا لیا کر، اینا دیاں دعاواں حاصل کریا کر، اینا دیاں دعاواں بھی اللہ رد نہیں جے کر دے۔ اس واسطے رمضان المبارک دیاں کڑیاں قرآن دی تلاوت اینو اپنی زندگی دا مشغول بنا لے، اپنے آپ نو مصروف کر لے قرآن دی تلاوت دی اندر، گاہے بگاہے اپنے رب کو لو سوال کریا کر، نہیں لوڑ تامی او دے سامنے محتاجاں دی طرح ہاتھ اٹھایا کر، تے تیسرا اپنے ماپیاں نال محبت کریا کر، اینا نال پیار کر، اینا دی قدر کر، اینا دی قدر و قیمت نو جان، احساس اپنے دل دی اندر پیدا کر کہ تو ہی کل باپ دی صورت دی اندر بڑھاپے دے اندر آنا ہے، تو ہی کل ماں دی صورت دی اندر میری بیٹی میری بہن تو ہی اس صورت دی اندر آنا ہے۔ بڑھاپے دی زندگی دے اندر کی ضرورتاں ہوندیاں نے اے ادو ہی پتہ لگدا ہے جدو بندہ ایتھے پہنچ جاندا ہے۔ ماں باپ بڑھاپے دے اندر تیرے مال دے بھکھے نہیں ہوندے، اے تے تیرے دو مٹھڑے بولاں دے محتاج نے، اینا نال پیار نال محبت نال ایک واری پوچھ لینا دن دے اندر کوئی چیز کھان تے دل کردہ جے، کوئی چیز لینی جے، کسے کوئی کام ہے تے دسو، حال چال ہی پوچھ لیا کر، محبت دے نال جے دور ہے تے ٹیلی فون جی میں اہلیہ نو دن چ 3 واری کرنا ہے، یار ماں نو بھی ایک واری کر لیا کر، باپ نو بھی ایک واری کر لیا کر، جنیاں بے لوس دعاواں اینا رشتیاں دے کولو نکل دیا نے سارے جہان دے اندر کسے کولو نہیں جے نکل دی۔ اس واسطے میرے آقا علیہ السلام نے فرمایا اینا ماپیاں دیاں دعاواں لیا کر، اینا دے نال بھی جنت دے رستے آسان ہوندے نے۔ رمضان ہے قرآن پڑھ، جنت دا رستہ آسان ہو جائے گا۔ رمضان ہے رب کو لو دعا کر، دنیا آخرت دے معاملات آسان ہو جان گے۔ رمضان اور غیر رمضان ہے ماں باپ موجود نے ایک یا دوئے، انہاں دی قدر کر، انہاں نال محبت کر، فوت ہو گئے نے رب ارحمہما کما ربیانی صغیر، ایک باری پڑھ لو رب ارحمہما کما ربیانی صغیرہ، ناراض تر گئے نے تاوی رب ارحمہما کما ربیانی صغیرہ۔ اے اللہ کو لو کثرت نال دعاواں کریا کر، اللہ تیرے ماپیاں نو راضی بھی کر دے گا اور تیرے واسطے آسانیاں دا سامان بھی کر دے گا۔ اللہ کو لو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت سمجھ کے ادھر نال محبت کر کے دے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوا یا ان الحمدللہ رب العالمین۔